نال ای بات بندی اے۔ جھکدا پیا ہے عرش وی فرش ولے، رکھن کون غریباں دی لج آیا۔ اماں جی آمنہ فرماندیاں نیں، حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہا سرکار دی ولادت دے وقت اماں جی آمنہ دے کول موجود سن۔ آپ فرماندیاں نیں، میں ویکھیا ستاریاں نوں تے انج جھکدے آون آمنہ دے گھر اتے، مینوں انج لگدا سی میرے اتے نہ ڈگ پین۔ اج دی سائنس پئی آہندی اے بھئی ستارے ایڈے لمے چوڑے نیں بھئی اک ستارہ اگر زمین تے آ جاوے نا، تے سارے زمین دے اتے انج کھول چڑھ جاوے جیویں آپاں مرغیاں اتے ٹوکرا پا دینے۔ سمجھ آ گئی اے میری بات دی؟ اتنے وڈے نیں ستارے۔ تے حضرت صفیہ پئی فرماندیاں نیں، میں ویکھیا واہوا سارے ستارے آئے۔ وجہ کی اے؟ ستارہ تاں اک زمین تے آ جاوے تے زمین دے اتے کھول چڑھ جائے گا، اتنے وڈے وڈے ستارے نیں۔ تے ایہہ بات کی ہوئی؟ بات ایہہ ہوئی، امام احمد رضا خان بریلوی فرماندے نیں، ستاریاں نوں اللہ دا حکم ہو گیا، محبوب دے گھر جانا اے تے عاجز ہو کے جانا اے۔ عاجز ہو کے، چھوٹے چھوٹے ہو کے جانا اے، بس روشنی کرنی اے سرکار دے آون دے۔ جھکدا پیا ہے عرش وی فرش ولے، رکھن کون غریباں دی لج آیا۔ بھاویں شاہ تے بھاویں گدا یارو، کاسا لے کے بوہے تے بھج آیا۔ ایسے کرم سخی کمائی جاندا، ایسے کرم سخی کمائی جاندا، جیہڑا جاوے خالی رج رج آیا۔ نسل صدیاں بعد وی انج لگدا، کملی والا زمانے اتے اج آیا۔ نسل صدیاں بعد وی انج لگدا، کملی والا زمانے اتے اج آیا۔ ایہہ تے دنیا دی گل اے نا، تے گل حشر دی یارو سنان لگا۔ گل حشر دی یارو سنان لگا۔ تسی سمجھ سارے اینوں اج لینا۔ ملنی مدد نہیں کتے حضور باجھوں، ملنی مدد نہیں کتے حضور باجھوں، بھاویں کتھے تسی نس بھج لینا۔ کرنی ساڈی وکالت نبی ساڈے، جدوں بیان حشر دے جج لینا۔ اوہدے کولوں کی کسے حساب لینا، جنوں سوہنے نے کملی وچ کج لینا۔ اوہدے کولوں کی کسے حساب لینا، جنوں آقا نے کملی وچ کج لینا۔ تے جدوں انصاف دی کرسی اتے اک میدان محشر ہونا اے نا، قائم ہونا اے۔ اللہ پاک اک عدالت لاونی اے، پتہ اوہنوں ساریاں دا ای اے، لیکن عدالت کیوں لگنی اے؟ جدوں سارے پریشان ہو جان گے نا، اودوں سوہنا آ جائے گا۔ اگے تے پہلے شعر پڑھ لیا سی نا بھئی سوہنا آ گیا تے ہن خیر اے۔ ہن خیر اے۔ جد انصاف دی کرسی اتے جلوہ گر ہے رب جلیل ہونا، اللہ پاک دی اوس عدالت وچ کملی والے محمد وکیل ہونا۔ اللہ پاک دی اوس عدالت وچ کملی والے محمد وکیل ہونا، تے شان چمکے گی حضور دے عاشقاں دی، شان چمکے گی حضور دے عاشقاں دی، بے ایماناں نے اوتھے ذلیل ہونا۔ تے کرنی جیہدی وکالت نبی سوہنے، مجرم بری او بنا دلیل ہونا۔ اس واسطے میرے امیر المجاہدین آپ فرماندے سن نا، اتنا کو پیار کر کے جا حضور نال، صرف اینا ای کر لے، جدوں توں جاویں تے سوہنا آکھے میرا غلام آ گیا، سوہنا آکھے میرا غلام آ گیا۔ اللہ پاک دی اس عدالت وچ کملی والے محمد وکیل ہونا۔ تے جس پاسے حضور دا اشارہ ہو گیا، مجرم بری او بنا دلیل۔ بس اشارے دی لوڑ۔ تو میں عرض کراں گا، صاحبزادہ پیر طریقت راہبر شریعت حضرت علامہ مولانا اطہر احمد شاہ صاحب نوں، دامت برکاتہم العالیہ نوں عرض کراں گا کہ سانوں اپنے نانے دا ذکر سنا کے ساڈے دلاں نوں منور تے مستفید فرمان۔ نعرہ تکبیر۔ انج نہیں یار، ادب نال۔ کوشش ہوندی اے۔ اور میرے کئی دوست، بلکہ بہت بہت، یعنی جیہڑے 50، 50 ہزار لون والے خطیب سن نا، انہاں نال انہاں دے رابطے پئے چلدے سن تے مینوں آہندے لے آنے۔ میں آکھیا، او سانوں 50 پلوں وی دیون، اسی تاں وی نہیں لیاونا۔ اسی تے یار دی گل کرنی اے تے اوہدے کولوں سننی اے جیہڑا پیار نال سناوے۔ جیہڑا پیسے لین والا آوے، اسی اوہنوں نہیں لیاونا۔ اسی تاں اوہنوں لیاونا اے جیہڑا سوہنے دی گل سانوں سناوے تے سوہنے طریقے نال سناوے تے محبت نال آوے۔ استقبال وی محبت نال کرو۔ نعرۂ تکبیر، ماشاءاللہ، نعرۂ رسالت، نعرۂ رسالت، سرکار کی آمد، آقا کی آمد، مدنی کی آمد، لجپال کی آمد، منٹھار کی آمد، آقا کی آمد۔ لبیک، لبیک یا رسول اللہ۔ گونج پے جائے حضور دے۔ اللہ دے گھر وچ بیٹھے ہاں، لبیک، لبیک یا رسول اللہ۔ ہتھ اٹھا کے، ہتھاں نوں جھنڈے بنا کے، ایہہ گل قیامت والے دن ایہہ ساڈے ہتھ گواہی دین گے، سوہنیا، تیری ذات واسطے اسی اٹھے ساں۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک۔ بسم اللہ۔ تمام احباب۔